بسم اللہ۔ Thank you Noori, thank you. صبح دے توڑ کے رکھے نیں، اج اللہ جانے ککی تینوں کی منہ ایڈا تیرا پھکیا اے۔ او میں نوکراں تے گرم ہویا کھلوتا، غصہ کیتی کھلوتا۔ اے ذلیل دے بچے، ویکھیں نا، پھلاں دے وچ پانی نہیں پا رہے، نہیں تے ہک پھل دی بجائے ہر گھنٹے بعد توں مینوں پھل پھڑا کے دیویں آ، سوہنے سوہنے لگے ہوئے۔ اچھا، تے میری گل سن، جدھر جانا اے صاحب جی، اودھر چلو۔ شامی آ کے نوکراں دی ڈانٹ آپاں لاہ لاں گے۔ آ جاؤ، آ جاؤ۔ آ ہن میری طرفوں تینوں۔ Thank you. آ جاؤ۔ گندی اولاد متھے لگ گئی اے۔ نہ ایہناں نوں سوچ سمجھ، ساڈا بڈھا ماں پیو۔ میں صدقے جاواں۔ بیگم جی۔ ہاں جی۔ میں وی ویکھو تہاڈے جوگا تازہ گلاب دا پھل لے کے آیا۔ اے آ گئے۔ ایتھوں چلے آیا کہ فوت ہو گئے ہن۔ رنڈ آ، رنڈ۔ وے دور، وے دور، رنڈ ایویں پھڑی دین، توں تاں میرا سر کٹی جانا ایں۔ جگا جی، تہانوں پتہ در در کنوں کہیدا؟ کتے نوں۔ نہیں، نہیں، کتے نوں نہیں کہیدا، میرا سر دا تاج اے، توں گل ودھا نہ۔ ٹھیک اے، پہلے در در چا کیتی، ہن سر دا تاج، ہن سن لئی بھرجائی میرے پیاں دے، کتے نوں آکھے تے در در۔ تے او صحیح آہندی پئی اے، بڈھے باندر آ، اینوں تھوڑا جیہا چھنڈ کے رکھ آ۔ ویکھ میری بیگم، اللہ ایندی زندگی کرے، اللہ میری زندگی میری بیگم نوں لا دیوے۔ میرے نال کنا پیار کردی اے، قبر تے جاندیاں تک ساڈے دوواں دا پیار گھٹ نہیں سکدا، بلکہ ودھ سکدا اے۔ اے کیویں کیتا اے اینا کجھ؟ ہاں؟ اینا کجھ کیویں کیتا اے؟ اے دلوں ہوندا اے ایتھوں۔ یقین جان، تیرا ایتھوں ختم ہوندا جاندا اے، میرے کول قسم چوا لے بھاویں۔ پتہ نہیں کی کرنا اے، ایندے گٹے کٹنا اے راتی سوٹے نال کہ کی چکر اے۔ اوے نہ کیتی کیویں جاندی۔ ایندا منہ اس ٹائم ای ہویا پیا جویں حقے دی ٹوپی ہوئے۔ او میری سن لے گل نالے۔ ابا جیہڑی بار بار گلاں کردا اے نا، مینوں صرف تکلیف او کھادی جاندی۔ اوئے ابے مگر نہ لگیا کر، ابا تاں اپنیاں رناں ویہندا اے بئی ایتھے راج کیوں کردیاں پئیاں تے ایڈیاں سوہنیاں نوہاں انہاں نوں لبھ گئیاں، میری اے سندے نہیں۔ او اس وجہ توں غصے کردا اے، ابے مگر نہ لگیا کر۔ آہدیاں رناں مگر لگو بھائی، رناں مگر۔ نویں سن لا۔ ہاں۔ میں سویر نال اٹھے پکڑدا اے جیہڑا کماد لگا کہ وڈھ کے تے دے آؤ، اوتھے جتھے چینی نکلدی۔ او مینوں پتہ اے اوہدی وجہ کی ہیگی اے، کیونکہ تیری اے جیہڑی عاشی اے نا، ایہنے صبح صبح ابا اتے کھلو کے مسواک کر رہیا سی تے عاشی کہندی، میں امب چوپن لئی گئی، باغ وچ پھڑی گئی۔ اک منٹ۔ تے بڑا رولا پایا، مالی باز نہ آیا۔ اک منٹ۔ گھٹ کے بانہہ چم لئی۔ تے ابا کہندا، خبردار، ہن تسی باغاں چ کوئی نہیں جانا، کماداں چ کوئی نہیں جانا۔ میں کماد وی گھر لا دیاں گا، میں امب دا بوٹا وی لا دیاں گا، میں پھل وی لوا دیاں گا۔ ایسے لئی ابے نے سب کچھ گھر چ لوا دتا۔ اے کماد ابے شوقاں نال لوایا، او کسے گل توں اے مل تے گنے گھلدا پیا ای، او ہور شوق نال کوئی نہیں گھلدا پیا ای۔ ہیں؟ او کیہڑی گل اے جیہڑی وجہ توں ابا کماد گھلدا پیا اے؟ بے توری طرح منہ نہ کر، تینوں میں ہنے گل پچھا دینا۔ بیگم جی دسیں۔ ہاں جی، میں دسنی آں۔ اے دراصل نا، اے صبح دی گل ہیگی اے کہ اے نا کماد دے وچ بہہ کے نا تے گانا گا رہی سی جی۔ کیہڑا؟ اے گنا پیار دا نچوڑ لے منڈیا، تھوڑا جنا رس پی لے۔ آ رس کڈھدی رہندی بہہ کے گنیاں وچ۔ ابا تاں تنگ آ تے گھلدا پیا مل تے، ایویں نہیں گھلدا پیا۔ اینوں سمجھا لے، مینوں تاں لگدا کسے سیہ دی بچی اے۔ لا، آ کیہڑی بھرجائی وڈی گل؟ آپدے گنے نیں، جے چوپ لیندی اے یا وچ گانا گا لیندی، اے کوئی وڈی گل تاں نہیں اے۔ او بھائی جی، او بھرجائی ہوری منہ تے وٹ پئے پاندیاں ہن، وٹ نہ پاؤ۔ ابا آ جیہڑا اے نا، آدی نوہواں دے شوق پورے کردا۔ آ میری سوانی نوں پھلاں دا شوق آ، تے ابا لگا گیا تے آ ویکھ کوئی گلاب دے، کوئی آ ٹھواں بوٹی دے، کوئی آ گینڈیاں دے، اوہنے لیا کے پھل لا دتے۔ تے میری سوانی جیہڑی ہن پھلاں دے وچ گانا گا رہی، او ماہی آوے گا تے پھلاں دی اے دھرتی سجاواں گی، جے جگا آوے گا تے دل والے رنگلے پلنگ تے بٹھاواں گی۔ تے ننا وی او جھلے پکھیاں، ہائے، او ننا سوہرا جھلے پکھیاں۔ ہائے میں صدقے جاواں، میں مر جاواں گڑ کھا کے۔ او میں تیرے صدقے لاہواں کالے بکرے دے، ابے دے پلوں۔ وے چپی تے جگا، میں کوئی نہیں سڑدی پئی نے۔ ابے دی گل تے غور کرو۔ او سانوں گھروں کڈھنا چاہندے نے تے تہانوں وی آدھے طرح چھڑا رکھو نے۔ تے اس گل دا کوئی حل سوچ لو۔ بیگم جی، او تسی ٹینشن نہ لو، اسی آدھے ابے دے وار نہیں چلن دیندے، اسی پیراں دے پکے آں، پکے۔ ایویں گل ہے۔ اسی ایویں پکے آں کہ سیمنٹ لوا کے اتے اسی پیر رکھے گلے گلے، تے ہن ساڈے پیر کیہڑا پٹ سکدا ہے؟ چمڑا تے پٹ سکدا ہے، پر پیر نہیں کدی۔ اسی پیو نوں ایویں چمبڑے آں جو لک پکی نہیں چمبڑی ہوندی۔ ہائے۔ ہاں۔ اے میری بیگم نوں کی پیا ہوندا؟ آ سپ طرح ولٹیندی جاندی ہے۔ ہائے ہائے۔ او کی ہوئی؟ اینوں حرکت ہوندی پئی ہے ویسے۔ در پھٹے منہ، تینوں میں جتی سنگھاواں، تینوں جیہڑی حرکت ہوندی ہے۔ میرا جسم ٹٹدا بھجدا پیا ہے جی۔ اوئے آ ویکھ، اوئے اوتھے کی میرا پھل لینا، ایتھے ویکھ۔ میرا جسم ٹٹدا بھجدا۔ تہاڈا کیوں ٹٹدا بھجدا پیا جسم بیگم جی؟ مینوں دسو تے سہی، آرڈر تے لاؤ۔ میں او لینا۔ او لینا کی؟ نسوار 755۔ پتہ ہے نا، میری پشاور دی پیدائش ہے۔ جے میں نہ کھاواں تے ایویں میں جیہڑی ہے نا۔ بس، بس، بس۔ ہن سسار تے نال پلٹریاں جیاں نہ لائے۔ میں تیرے جوگی نسوار لے آؤنا 555۔ نہیں، توں اک منٹ وی میرے توں دور نہ جا۔ او جیہڑا پیو مویا رکھیا، او کاہدے لئی رکھیا؟ میری گل سن، لیاونی ہے بھئی ایندی نسوار 555 تے بھیج دے لے کے آوے ابا گنجا۔ میریاں 50 دیاں وی سگرٹاں منگوا کیپٹن دیاں۔ اے ہن چاٹ مارن والی بھلا کیہڑی کوئی گل ہے؟ او سچی ہے، چار نہ منگوا بھرجائی۔ ہاں۔ ڈبی پوری منگا کیپٹن دی تے نال او ہک او منگوا پکا۔ ہاں، گڈ۔ ہاں۔ آؤ ویکھاں، سندا پیا ساریاں گلاں۔ آؤ، میں تینوں گھنٹہ ہو گیا پیا آہنا، سندا پیا ساری گلاں۔ سر کتھوں کڈھی کھڑوتا، جیویں دی زرافہ کڈھی کھڑوتا جنگل وچوں۔ ابے کولوں بھج کے میری بوتل وی منگا دیں۔ اک منٹ، کتے ٹکر ماردا ای۔ آؤ آیا ابا ہڈو۔ اوئے ابا۔ اوئے ہوئے۔ آ قربانی والے واڑے طرح گل چ ہار کدے ٹھوکی پھرنا ایں؟ او پتر، جدوں تہاڈی ماں نال پرنیجا سوں نا، ایہو ہار پا تے گیا سوں برات لے تے، تے ایویں نچدا گیا سوں۔ دوآ کلا جیہڑا خراب ہو گیا، ہار اج لبھیا پرانے ٹرنک چوں۔ میں کہا پا تے اوہدیاں یاداں تازہ کر لواں۔ اے مینوں لگدا اے ہن کسے ہور دی زندگی برباد کرو گئی۔ اوئے ابا، ویکھیں قبر اچ تیریاں لتاں تے کدائیں ہور کسے تے تے نہیں اڑکدا پھرنا؟ میریاں دھیاں رنگیاں نوہاں، میں دفع کرنا؟ تے آ پت نڑی ٹوٹ گئی حقے دی، اے تے بنوا دے چا۔ دیو 1000 روپیہ ابا، 1000۔ او 700 دا تے حقہ ہوندا اے۔ او رشوت خوراں گھر چ اڈا لا لیا نے رشوت دا۔ ابا، نہ ایندا 1000، نہ تیرا 700۔ ہاں۔ روپیہ دے 800۔ ہاں۔ 400 دی اے نڑی آندی اے۔ پکا میری جان واسطے اک نسوار لیانی 555۔ او 30 دی نسوار اے، او میں تہانوں لیا دینا۔ آ بیٹھی ہوئی۔ کیپٹن دی ڈبی 250 روپے دی اے تے نال اک سٹنگ بوتل وی۔ توں ایں کر پتر، توں کیپٹن پینی اے نا؟ اونوں راہن دے، ہیرو دی ڈبی لیامنا، 20 سگرٹ ہوسن 100 روپے دی۔ واہ، او دو ڈبیاں۔ ابا، تے نال 2500 دی او چرس وی منگا رہے۔ ابا، چرس وی؟ او کتھوں لبھدی اے؟ میں تے آ مصیبت۔ ابا، جوڑا نہیں پیتا صبح دا، میرا سر پھٹی جاندا اے۔ ابا، ہاں۔ او دریا دے بند تے جاسیں نا۔ ہاں، ہاں۔ او جتھے رامی مچھی تلدا اے۔ ہاں۔ اوتھے اک پھردا اے لمے دے جھگے والا، او دیندا ای واری۔ یا میری گل سنو، اوئے۔ وقاص ہیگا میرا بیلی۔ ہاں۔ اے روز مینوں ویکھدا اے یوٹیوب تے۔ ہاں۔ او میرا چینل میں نکا جیہا بنایا ہویا، سکوپ 360۔ اچھا۔ او مینوں روز آکھدا اے، توں میری دکان تے گھل کے جیہڑی شے منگوانی اے، منگوا لیا کر۔ میں ابا اوندے کول لگا دے۔ اوئے او پاگل اے، وقاص نوں میں جاننا۔ اوہدا پیو شریف، اوہدا دادا شریف، اوہدا خاندان شریف، او چرس والا کم نہیں اوئے کردا۔ ابا، چرس دا نہیں پیا آہدا۔ ہاں۔ او پیا آہدا اوندے کول چلا جاؤ، تینوں سگرٹاں لا دیسی۔ اوہنے مینوں وی فون کیتا اے تے کمنٹ وچ لکھیا سی سکوپ دے کہ سکوپ والے سارے ایکٹراں دی دعوت میرے ولوں۔ تے آہدا جگیا توں وی انہاں دے نال آ جاویں۔ او ایکٹراں دی، تہاڈے کھوتیاں دی تے نہیں نا دعوت۔ کہ آئے آ جاسن، نسواراں اتوں سٹسن، انہاں دی کلیناں خراب ہو جاسن تے ادلیاں جوڑا جدوں بنائیسن، سارے گھر چ دھوں ہی دھوں ہوسن۔ میں ہن نا نسوار تے تیری ہیرو دی ڈبی لے آؤنا تے میں جاندا پیا۔ بس ٹھیک اے۔ ہاں ابا، رو پئی، ہن چنگا رہے، میں وی رو پوساں۔ اوئے، کی ہن آہندی اے؟ ابا۔ ابا، میں چپس وی کھانی اے نال۔ چپس ہوندے نیں پت نمکین، انہاں توں ہو جاندا یرقان۔ توں چنگا گنا ویکھ، اونوں مڈھوں وڈھ تے ٹوٹیاں چھل تے چوب، تیرا لال رتا چہرہ ہو جاسی۔ ابا، ہاں؟ تینوں گلاں کیتیاں کیوں نہیں یاد رہندیاں؟ ہاں۔ توں آپ ہی تے کہیا کہ کماد کچا ہیگا، خبردار کسے نے اینوں ہتھ لایا۔ چل ابا، ہن بہوں نہ جا، تے ایں کریں، میرے واسطے اک نمکو دا پیکٹ لئی آویں، تے میرے بھرا واسطے اک یا دو ٹانگر لئی آویں۔ آ مڑ ہار رکھ لو، آ ہار رکھ لو، تہاڈی ماں دی نشانی، میں سودا لایا۔ ابا، ہاں۔ اندر کمرے چ میریاں تن کو جتیاں پئیاں ہوئیاں نیں، موچی توں کڈھوا لیائیں۔ ٹھیک اے۔ ابا، وگ جاویں، نوہ آندی پئی اے، ایہہ کم کر لے کر، بڑے نوہاں دے کم نہیں کرنے تے کنہاں دے کرنے نیں، گوانڈنیاں دے؟ ٹھیک اے، جاندا۔ جگے دے دو تن سوٹ پئے نیں، اوہ وی دھوبی نوں دے آنا۔ چلو ٹھیک اے۔ نہیں ابا، گھرے ہی دھو لویں، سرف دا پیکٹ میں تینوں لیا دیساں۔ میں آ بیٹھا، مینوں اک لسٹ بنا دیو ہکے واری۔ ایہہ نہیں جو میں ایں جانا، ایں آؤنا، ایں جانا، ایں آؤنا۔ میں ہکے واری لایا۔ بس جا ابا، کر لے، مڑ دھپ پے گئی تے کپڑے وی دھو تے سٹیں چا۔ چلو ٹھیک۔ ابا، برتن وی دھون والے پئے نیں۔ او دھو لیساں برتن وی۔ ابا، لڑدا کیوں ایں؟ ابا۔ اوہ ہوندے پتیلے کالے۔ ہاں۔ آپاں تھاپیاں تے پکانے آں نا، ہاں۔ اوہ انہاں کول نہیں دھوپدے، انہاں دے وچاریاں دے ہتھ کالے ہو جاندے نیں، اوہ کچی۔ اچھا، انہاں دے ہتھ کالے ہو جاندے، نالے ہو جاون تے کوئی۔ ٹینکی بھرن والی اے، پانی والی ٹینکی۔ چلو ٹھیک اے۔ ہاں۔ ابے نوں کہہ اک فیس واش وی لے آوے تے اک لوشن۔ آ فیس رو جیہا وی لئی آویں، ہتھ دھوون والا۔ او گل تے سن، او مینوں یاد آئے بھئی او فیس رو جیہا، او ہوندا کی اے؟ او ابا، ہوندا ای تیرے سر رنگا نا، گول جیہی او ڈبی ہوندی اے۔ ہاں، ہاں۔ تے او میں نہیں سردیاں نہیں ہتھ تے جویں شیمپو نہیں لانے آں۔ ہاں۔ اوئے ہوئے، بس کرو، چا اوہنوں جاون دیو، کیہڑا پڑھا لکھا بندہ، بھل جاسی۔ انہاں نے ہتھ دھوون والا دیو صابن ڈبی والا۔ ابا جا، مینوں سگریٹ دی بڑی طلب ہوندی پئی آ۔ اچھا۔ آ جا، آپ اندر چل۔ تسی جاؤ۔ ابے نوں کہہ دو کو انار لے۔ تسی کتھے جاؤ؟ اسی اندر جاؤ۔ چل تسی جاؤ، اسی آپس کوئی گل کرو۔ نہیں، تسی وی چلو۔ سمجھ نہیں آندی دنیا نوں ہو کی گیا۔ کی ہویا اے؟ کی نہیں ہویا، ایہہ پچھ۔ ہاں۔ کرماں والی اے، آ جگے دا پیو ویکھ لے۔ ہاں۔ گھرے وڑدا اے تے جگے ہوری اوہدی کتے کھانی کردے۔ یار، ایہہ تاں گل ماڑی اے ککی۔ او شودے غریب نال اینا ظلم کردے نیں۔ ہاں۔ مڑ وی میرا اک رشتے دار اے، میرا پتریر مسیر۔ دکھ لگدا اے، سانوں دکھ لگدا اے۔ ہن میرا ہی تاں پیو اے، کیتی میں اوہدی خدمت کرنا۔ آ توں نہیں کرنا اوہدی، اوہدی میں کرنی آ، میں اوہدی نونہہ آ۔ اوہنوں روٹی پکا دینی، اوہدی کپڑا جتی دھو سوار کے دینی آ۔ میرا سوہرا نہیں، او میرا پیو اے۔ اوہدی خدمت میں کرنی، میرا حق بندا۔ جے توں کرنی اے خدمت، ایندے چ تیرا کوئی کردار نہیں، تیرے ماں پیو دا کردار اے۔ انہاں تیری تربیت چنگی کیتی ہوئی اے تے اللہ تیرے ماں پیو دی زندگی کرے تے خوش رہن۔ میں تاں آپ سلام کرنا کہ مینوں اللہ نے ایہو جیہی نیک بیوی دتی۔ ککی، جے میں سوہرا سمجھاں نا تے لوکاں آکھنا نونہہ اے، ایہہ شریکنی بنی کھڑی سوہرے نال، اڈ ویر کردی اے۔ میں تاں اوہنوں پیو سمجھنی آں، میرا نالے خاندان پننا، نالے انہاں آکھنا گندے خاندان دے نال آلی، کسے گندی نسل دی اے۔ میں کیوں سدیواں؟ میرا تاں پیو اے تے میرا سوہرا اے۔ مینوں تاں آئیں سمجھدا اے جیویں سکی دھی اے، نونہہ نہیں اے۔ تے میں تاں اوہدی ساری زندگی غلام بن کے رہواں۔ ایہہ گلاں مینوں تیریاں چنگیاں لگدیاں۔ اللہ تیرے نصیب چنگے کرے تے اگاں وی توں خوش رہویں۔ میری تے دعا اے کہ اللہ پاک ایہہ جتنے چھوہر ہن، اپنے ماں پیو دی خدمت کرن، ٹھیک اے نا، انہاں نوں ذلیل نہ کرن، جنے معاشرے دے وچ ہن۔ میری تاں ایہی دعا اے بس۔ ککی، آ جیہڑیاں توں گلاں کرنا ایں، بڑیاں سوہنیاں کرنا ایں۔ نالے توں پڑھیا لکھیا، نالے دین دیاں مینوں وی گلاں سمجھائیاں کر، میں ان پڑھ آں۔ او تینوں پڑھن دی لوڑ ہی کونی۔ تیری تربیت ماں پیو نے اچھی کیتی اے۔ میں سوہنا سوہنا پڑھیا ویکھن، جنہاں نوں بولن دی تمیز کونی، اپنے ماں پیو نوں دھکے دیندے نیں، انہاں دی بے عزتی کردے نیں۔ اس پڑھائی دا کی فائدہ؟ او ماں باپ نوں چاہیدا تربیت اچھی کرے، چھوٹے وڈے دی تمیز ہونی چاہیدی اے، کوئی حیا ہونا چاہیدا اے۔ انہاں چ ہے ہی کونی، سمجھ توں باہر اے۔ تربیت تے تمیز ایہہ انسان وچ ہے تے دنیا دا سب توں خوش نصیب او شخص اے۔ ککی، میرا مڑ ای پتریر اے، ایں کر، اوہنوں گھر لے آ۔ تیری مہربانی، توں اوہنوں گھر لے آوسیں، اوہدی ایتھے خدمت کریے۔ اوہدے پتر دھکے دیندے ویندے نیں، او نمک حرام نکلے نیں، او پیو دی قدر نہیں کر جان دے۔ میں آودے سوہرے دی جیویں خدمت کردی پئی، کوئی نہیں، چار جوڑے تیرے پئے نیں پرانے، اوہنوں دھو کے استری کر کے دے دیساں، اوہ جنا ننھا شودا پا لیسی۔ آ نوری، آ توں میرے دل دی گل کیتی اے۔ یقین کر جا، میں وی ایہہ سوچدا پیا سوں کہ میں جاواں، اوہنوں لے کے آواں ایتھے گھرے۔ آ پرانے سوٹ کیوں دینی اے؟ نویں سوٹ چل تے بازاروں اوہدے لے کے، اوہدے میچے دے سوا کے اوہدے گلے پوا تے ایتھے میں لے آساں۔ جے اوہناں نہ مینوں آون دتا تے میں اوہناں لتر مارساں۔ آ مینوں لوکی کوکی چودھری آہندے، میرا ناں اے پنڈ وچ۔ شاباش کوکی، توں اج بڑی سوہنی گل کیتی اے۔ تے چلو ٹھیک اے، ہن میں جانا، لے آونا، ٹھیک اے نا؟ میری گل سن، جیہڑا توں گوشت لیا دتا، ہاں۔ اوہ میں پکا رکھساں تے ابا آون والا، میں نال چار کپڑے دھو لینے، تے تیرا آندا تے روٹی پکی پئی ہوسی۔ ابے نوں وی روٹی میں کھوائی بیٹھی ہوساں۔ چلو ٹھیک ہو گیا، ایہہ وی چنگا ہو گیا، اکٹھے بہہ کے روٹی کھا لیساں۔ ہاں۔ تے نالے سلوک پیار ودھ جاسی۔ ہاں، توں جا کرماں والیا، تے اللہ تینوں خیر سلامتی لے وی جاوے تے لے وی آوے۔ چل نوریے، کپڑے دھو لا، سوہرا آ گیا نا، تینوں روٹی وی توں دینی۔ آندے پئے جی، دو چار پھیرے آ کے سٹ جانے آں جی۔ ہاں جی، آندے پئے۔ او ریڑھی کڈھ آہدی فیر، چلیے آپاں دوویں ریڑھیاں لے۔ آہ ریڑھی میں لے جانی اے، توں دوئی ریڑھی لے آ۔ نہیں، آہدا لنگڑا کھوتا لیا، توں اوہدے تے لے کے جا۔ اوہ ودھ نہیں سکدا، میں اوہنوں کی کراں؟ میں آہ لے جانی، توں لے جانی، لے جا، نہیں تے میں آپ لے جاساں۔ او، ایہہ میری ریڑھی اے، تے مینوں چلاون دے تے بندہ بن۔ نہ، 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 ایہہ ریڑھی تاں جتھوں میں ڈھوساں، توں اوس سٹنی آ۔ او، وڈا بھرا اے، تے ایویں ہتھ چکیا جانے تے سمجھ جا آپے۔ ہتھ چکی وے تے بھاویں نہ چکی وے، میں ریڑھی ایہہ لے جانی اے۔ سمجھ آئی نا؟ توں بھاویں جو مرضی کر۔ توں گندے چچڑ دے نوں چمبڑیا رہویں تے میں ایہہ لے جانی۔ چلو میں اوہ لے جانا، توں ایہہ لے آ۔ جا۔ آ لے کے آ جا فیر۔ ایہہ کیویں سیب لائے نیں؟ 200 روپے کلو۔ اچھا۔ ہاں۔ تے ایہہ میں چکھ لواں؟ چکھ لے۔ اچھا۔ ہاں، ہاں، ہاں۔ اوئے بڑے مزیدار ہن۔ چنگے نیں۔ توں ایں کر نا، کلو تول دے تے پیسے صبح لے لویں۔ اچھا۔ ہاں۔ پیسے صبح دیسیں؟ ہاں۔ تے ہور سیب ہن کھانا؟ بسم اللہ۔ ہاں جی، ہاں جی۔ کی حال اے؟ آ جناب، کی حال؟ او میں تینوں لبھ لبھ کے تھک گیا۔ او کیویں جی؟ او میں تینوں نال لے چلنا اے آہدے گھرے۔ اوتھے تیری خدمت ہوسی۔ اچھا۔ تینوں کپڑے سوہنے لے دیساں، آہ گنجے تیرے وال وی لوا دیساں، ہاں۔ تیری سوہنی خدمت کرساں، توں رہنا ای میرے کولے۔ ٹھیک اے۔ او پت تے مینوں چکدے نیں، نوہواں میری بے عزتی کردیاں نیں جی۔ آہ سیب چا لے جیہڑا رکھا ای۔ اچھا۔ کھا۔ آہ 10 روپے دے چاہیدے۔ اوئے، ایہنوں میں دے لیساں۔ ایہہ اپنا آہدا بندہ اے۔ واقف اے؟ ایہہ ہاں، پنڈ چ روز آندا اے۔ آ جا جی۔ 90 روپے تیرے کول لینا اے۔ اوہدے چ 10 کر لویں تے 80 کھرے رکھیں۔ اچھا۔ آ جا۔ آ جا۔ اوئے، دے، دے، دے۔ آ جا۔ کوکی زمین نال واہو اے۔ ایندا مطلب اے جگے ہوراں کولوں جائیداد گئی۔ چل بٹیریا، چل کے دس جگے ہوراں نوں۔ اوئے ہن کیوں میرے تے آلو سٹی جانی اے؟ اوئے ہالی کجھ وی نہیں ہویا۔ ایندے تے ہور پھل سٹے ہونی۔ ایہہ ہلو نہیں، تیرے تے رفلو وی سٹسی۔ آ کوئی گل نہیں، اللہ۔ اوئے، میں تیرے چپیڑ مارنی تے تیری بتیسی باہر کڈھ دینی اے۔ میں کہنی پئی جے مینوں نسوار منگوا کے دو، آہ کنجر وی گلاں کری۔ ابا جیہڑا اے ابا، میں اوہنوں لبھ لیاواں، اوہ کدے وگ گئے۔ اوئے ابا گیا کدائیں نہیں، ابا کسے رن دے ناویں جا کے زمین چلواسی تے آپاں جائیداد توں ویہلے ہو جاساں۔ تے میریاں سگرٹاں کدے گئیاں؟ اوئے بھاؤ جگا تے بھاؤ چوپے۔ ہاں۔ ایہہ جیہڑا کوکی اے نا، ہاں۔ اوہ تہاڈے پیو نوں آہدے گھرے لے گیا نے۔ بس، او کوکی بگلے دا بچہ بڑا شیطان اے، اوہدے کول تاں پنڈ دے بال پناہ منگدے۔ او ابے نوں بلا لینا تے ابے نوں گلاں چ لا کے تے جائیداد جیہڑی اپنی کتے ہور دے ٹور دینی۔ شیطان دا بچہ کوکی ہک نمبر۔ ادھے موڑے تے کھلوتا کے گلوں اے، آ ٹر جا کے ابے نوں لے آویں، اوہ نہ ہووے اپنے جاندے تیکر اگلا کم نواں وکھا کے بیٹھا ہووے۔ آئے ہن نشے دیاں شئیں نہ منگیا، تینوں نسوار لبھ جاسی، تینوں سگرٹاں لبھ جاسن۔ پہلے جا کے جیہڑا اپنا مین پوائنٹ اے، اوہ پورا کریے، جا کے ابے دی جائیداد بچائیے۔ آ جا بیگم جی۔ آ جاؤ، آ جاؤ، آ جاؤ۔ آ سٹو، سٹو۔ اوہو، آ اے کھوتا تے روٹی شوٹی پچھ لے، اٹاں میں سٹاں دا جی۔ بسم اللہ کراں تے صدقے جاواں۔ ہور سنا پترے، توں ٹھیک اے؟ روٹی پکی پئی اے تے کھا لا۔ میں تے ٹھیک ہاں، مینوں تے پتر دور دور کردے نیں۔ پہلی واری کناں نوں یقین نہیں آیا کسے بسم اللہ کی۔ بس ہن دور دور نوں بھل جا، ہن کوئی دور دور نہیں، ہن بسم اللہ ہی بسم اللہ ہی ہوسی۔ ایتھے تیری عزت ہوسی۔ ابا آیا، روٹی کھا گیا، تے ابا آندا کوکی نہ کہ کھا لے۔ اوئے ابا جی، اے میرا سوہنا ابا، میرا پیارا ابا، ایتھے کدے دھپے مردا پیا، کدے اٹو والی دیہاڑی تے نہیں لاؤں گا۔ پراں آ جاؤ، پراں آ جاؤ۔ پراں آ جاؤ۔ ابا جی، میں تیرے لئی بریانی بنا کے رکھی، جلدی آ۔ ہاں۔ ابا، کڑاہی کڑاہی گوشت میں بنایا اے۔ ایہہ نسوار کھاندی نے۔ او سگرٹاں پیندی نیں تے اک وچ، پراں من دتر دے، اک وچ بنیندی اے کالیاں روڑیاں۔ ہاں۔ ائیں بور تے تے سگرٹاں بھر بھر تے او چھکدی نیں، دھواں ایڈا گندا۔ اگلے دن مینوں چڑھیا ای دھواں تے میں کالج جا پیا سوں ون دے۔ اوئے ابا، گھر دیاں گلاں نہیں دسی دیاں باہر۔ چپ کر نی، چپ کر۔ میرا پتریر اے، ایڈی توں سیانی۔ میری گل سن، توں وڈی نونہہ ایں ایندی؟ ہاں۔ ایہہ تیری وڈی نونہہ اے؟ ہاں، ایہہ میری وڈی نونہہ اے۔ او پرلی نکی اے؟ ہاں، ایہہ نکی اے۔ توں ہن بول۔ لکھ دی لعنت اے۔ آ تہاڈا جو پیو ذلیل ہوندا واندا اے، میں ایندی پتریر آں۔ ٹھیک اے، میرے پتریر نوں تساں ذلیل ہی کیتا، دکھی کیتا۔ اینوں جی تسی ایندی خدمت کرو۔ میرا سوہرا گیا روٹی پانی کھا کے، پنج وقت میرا سوہرا نمازی پرہیزی۔ اوندی میں کرنی آ خدمت۔ او مینوں دھی سمجھدا، نونہہ نہیں سمجھدا۔ اسی وی آودا پیو سمجھنے ابا۔ تیرے جوگا ایہنے پانی گرم کیتا ای وے، بیری دے پتے پا کے نال اے۔ اوئے آ تے نہ ویکھیا ای؟ او جدوں بندہ مردا اے، ہاں، بیری دے پتے اتے اسے لوکی پاندے نیں۔ ایہہ جیندے تے پائی کھڑا، ایہدا فیصلہ چپ کر۔ ابا۔ توں کر فیصلہ۔ ابا۔ توں۔ ابا، ایہہ بھلیا کھلوتا اے، ایہہ پاگل ہیگا۔ میں خوشبو پائی او والی کیوڑا۔ ہاں، کیوڑا مردے تے سٹدے نیں۔ آ ویکھ لے۔ او میاں، ایہہ تہانوں کجھ تاں کرنا نہیں۔ ایہہ ہن ایہہ میرا بھرا اے، میرے گھر رہسی، ایندی خدمت میں کرساں۔ ایویں تیرا بھرا اے، ایہہ ساڈا ابا اے۔ تہاڈا ابا اے نا، اودوں تسی ایندیاں نونہاں دھیاں، تسی انہاں دی خدمت کرو، عزت نال روٹی دیو۔ ایندی تہاڈی بھاویں سس مر گئی اے۔ ابا۔ کھلو چلو۔ ابا گھرے چلیے۔ اوئے ٹلا، اے میری گل سن۔ او نکے ہوندے نیں بچے۔ چپی، آپاں ابے دا چٹا سوٹ وی سوایا اے۔ میری گل سنیں نا۔ توں میرا بھرا ایں تے تیرے توں بغیر ہن میں نہیں رہ سکدا۔ نہیں جاون۔ گل سن لے میری، آ کناں نوں ہتھ لاؤ، پچھے اس پیو دا خیال رکھنا تسی۔ کرو توبہ۔ کوئی خدمت توبہ، توں وی کر۔ کبھی نہیں۔ میں ابا کر دے۔ ہاں، ساڈی توبہ۔ پچھے اسی پیو دا خیال رکھاں گے۔ اوئے دنیا آلیو، آ ویکھ لو، جنہاں ماں پیو دی خدمت نہیں کیتی، اج توبہ کیتی کھلوتے نیں تے پیو پیو کردے پئے نیں۔ او تسی ماں پیو دی خدمت کیتی کرو، ماں پیو دی خدمت دی کمی نہ آون دتی کرو۔ اج جیویں نونہہ وی اج کن پھڑی کھلوتیاں نیں تے پتر وی کن پھڑی کھلوتے نیں، کل نوں تہانوں وی کن نہ پھڑنے پون۔ خدمت کرو تاکہ ثواب کھٹو تے سانوں وی دعا دیو تے آپ وی دعا وچ شامل ہوو۔ پاکستان زندہ باد۔ اگر ہماری ویڈیو اچھی لگے تو ہمارا چینل سکوپ 360 کو سبسکرائب کریں اور بیل آئیکن پریس ضرور کریں۔